زمانے دا بدکما شگوں دیو کر کے پتا تے چل گیا ہے ایتے سمیہ اندی پئی ہے اگے جا کے ڈنگا ماردا ہے لافاں بکدا ہے کہندا کان رستہ جانے والی بی بی سمیہ کہندیاں نے انا سمیہ تو امت رسول اللہ میں جناب رسول اللہ دی نوکرانی سمیہ جا رہی ہاں اے کہندا کان رسول اللہ انا شری او محمد میں محمد دا دشمن معاذ اللہ اے بی بی سمیہ نے ایویں لکڑاں سٹیاں پسینہ پونجیا پسینہ پونج کے کہہ دیا نے وے اپنی گندی زبان نو بند کر لے گندی زبان نو لگام دے لے میں تیری پلید زبان وچو توہین امید لہجے دے نال آقا دا نام سننا برداشت نہیں کر سکدی او کہندا لے لے اے کی بی بی سمیہ نو پکڑ لیا اسلام دی پہلی شہیدہ بی بی سمیہ رضی اللہ تعالیٰ نا انو پکڑ لیندا ہے تے پکڑ کے ایویں جناب رسیاں نال بنے آئے دو اونٹ منگوا لے نے درمیان اندر نیزہ لے کے کھڑا ہو گیا ہے ایک لات ایک اونٹ نال بنائی دوسرے اونٹ نال بنائی جناب سمیہ نو کہندا ہے سمیہ نیزہ ماراں گا اونٹا نو دڑا دیاں گا تیرے جسم دے دو ٹکڑے ہو جان گے اجے بھی ویلا ہے کلمہ چھڑ دے بی بی سمیہ کہندی ہے جان تے جا سکدی ہے مگر دین تو مڑیا نہیں جا سکدا مر جانا منظور ہے جسم دے ٹکڑے کروانے موج منظور نے مگر میں کہہ چکی ہاں رب اللہ میں اعلان کر چکی ہاں اللہ تے ایمان لے آئی ہاں انہیں سچ مچ ابو جال نے نیزہ ماریا ایک پاسے ایک اونٹ نو دوڑایا دوسرے پاسے دوسرے اونٹ نو دوڑایا جناب سمیہ چر گئیاں دو ٹکڑے ہو گئیاں مگر خون دا قطرہ قطرہ گواہی دے رہے آئے کہ جناب ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا میں کس کس جناب استقامت اختیار کرنے والے دا نام لواں حضرت ابو بکر دیاں تکلیفاں بیان کراں یا سیدنا عثمان دیاں تکلیفاں بیان کراں یا جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو کلمہ نہیں پڑھیا سید بن زید نو رسیاں نال بند دتا سی یہ بھی بخاری شریف اندر روایت موجود ہے میں ابو فقیہ دی بات کراں سمیہ دے شوہر یاسر دی بات کراں یا میں جناب اللہ اکبر اللہ عما زیاد بن سکن دی بات کراں یا حضرت عبداللہ بن مسعود دیاں تکلیفاں دا بیان کراں یا میں بلال تے جناب حضرت عبداللہ بن حذافہ دیاں تکلیفاں دا بیان کراں کیڑا کیڑا میں بیان کراں تے کیڑی کیڑی گل چھڈاں اسے واسطے تے عرضاں لا رہیا سنا کس عظیمت کے تھے مالک یہ نفوس قدسی جو پڑی وقت کے ہاتھوں وہ کڑی جھیل گئے صرف اسلام کی خاطر فقط اللہ کے لیے جان پہ کھیلنا آتا تھا انہیں کھیل گئے آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے ہیں عرش والے نے بھی فرمایا سونیو ان الذین وہ پہلی میں جڑی آیت پڑھی سی نا او سی آیت سورہ احقاف دی ان حامیم سجدہ دی آیت آگئی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة
وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم.